اهدنا الصراط المستقیم. بھی نہیں ہے یہ تو خود چند اس محمد صلی اللہ علیہ وسلم نے تیار کر رکھے ہیں، اور رات کے وقت وہ کوئی ایک سطر بناتا ہے، کوئی دو بناتا ہے، کوئی تین بناتا ہے، کوئی ایک سورت بناتا ہے، کوئی دو صورتیں بناتا ہے، اور صبح کے وقت آ کر ہمارے سامنے یہ پڑھنا شروع کر دیتے ہیں. اور آج کل کے لوگوں نے کہا کہ یہ کتاب تو ہے پر یہ کتاب آج کل پڑھنے کے لائق نہیں ہے. انہوں نے کیا کہا؟ یہ اللہ کی کتاب ہی نہیں ہے. انہوں نے کہا کتاب تو اللہ کی ہے پر آج کل اس کتاب کو نہ پڑھو، توڑ پیدا ہوتا ہے. یہ کتاب جوڑنے والی نہیں ہے، یہ کتاب انتشار پیدا کرتی ہے، یہ توڑ پیدا کرتی ہے. اس کتاب سے امت کے اندر تفرقہ پیدا ہوتا ہے، اس کتاب سے دہشت گرد پیدا ہوتے ہیں، اس میں ایک دوسرے کی جان مال عزت و آبرو کا تحفظ نہیں ہے. ہاں میرے رب نے قسمیں اٹھا کر ان کا منہ بھی بند کیا اور قیامت تک آنے والے معترضین کا منہ بھی بند کیا. توجہ فرمائیں. فلا اقسم بالخنس الجوار الکنس واللیل اذا عسعس والصبح اذا تنفس. کتنی قسمیں؟ مجھے ستاروں کی قسم، ستاروں کی پھر کئی قسمیں، کچھ حرکت کرتے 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 دور چلے جاتے ہیں، آنکھوں سے اوجھل ہو جاتے ہیں، غائب ہو جاتے ہیں. دیکھا ہے رات کو کبھی بھائی گرمیاں دی رات ہوئے، مطلع صاف ہوئے، ذرا اللہ کی قدرت کے مناظر دیکھا کرو. اس وقت کوئی تارا مغرب سے مشرق، کوئی مشرق سے مغرب، کوئی شمال سے جنوب، کوئی جنوب سے، یہ ان کی ایک دوڑ لگی ہوئی ہوتی ہے، حرکت میں ہوتے ہیں. یہ اللہ کا نظام ہے، اللہ تعالیٰ اپنا نظام دکھا رہے ہیں. وَلَقَدْ زَيَّنَّا السَّمَاءَ الدُّنْيَا بِمَصَابِيحَ وَجَعَلْنَاهَا رُجُومًا لِلشَّيَاطِينِ وَأَعْتَدْنَا لَهُمْ عَذَابَ السَّعِيرِ. جی میں کوشش تو کر رہا ہوں آپ کی پنجابی کی طرف آنے کی، پر اصل میں وہ زبان ہے نا اردو میں ہی عادی بنی ہوئی. ہاں شروع کرتا ہوں پھر وہ غالب آ جاتی. جی اللہ ہمت توفیق دے آپ سب حضرات کو بھی، مجھے بھی. فلا اقسم بالخنس، اللہ فرما دن قسم ہے مینوں انہاں تاریاں دی جڑے تارے غائب ہوویندن تواڈیاں نظراں کولوں، اوجھل ہوویندن تواڈی دید کولوں. الجوار الکنس، حرکت کردے کردے کچھ غائب ہو گئے تے کچھ پھر واپس لوٹ پے، جتھے گئے اتھوں پھر. اس طرح ہوندا ہے کہ نہیں؟ ایک تارا ادھر حرکت کر رہے ہے، دیکھ دے تسی دیکھو گے پھر واپس لوٹ آئے گا. تے کچھ تارے ایسے جڑے کہ اتھے حرکت کردے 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 نظراں کولوں او جلتے غائب ہو گئے، چونکہ بندے دی نظر ایک محدود مسافت تک کم کر دی. جدوں مسافت ختم ہو جائے اوجل ہو جائے گی وہ چیز. ایک رب دی نظر ایسی ہے جدے کولو کوئی شے اوجل تے پوشیدہ لا یخفا علیہ شیء فی الارض ولا فی السماء، حتیٰ کہ اللہ دے پاک رسولاں دی نظر بھی
ساری دنیا دے اتے کام نہیں کر سکتی، انہاں دی نظراں تولوں کہ بھی کوئی شے اوجھل ہو سکتی ہے۔ جس ذات دے کولوں کوئی شے پوشیدہ نہیں، وہ کیڑی ذات ہے؟ صرف اللہ دی ذات۔ یہ ایک مستقل موضوع ہے، لیکن اس طرف میں نہیں جا رہا، فی الحال اپنے موضوع دی طرف آؤ۔ اللہ نے اس دور دے اعتراض کرن والے دے اتے قسمہ چک کے جواب دیتا، لیکن یہ بھی سمجھ لو کہ جس وقت اللہ قسم اٹھاوے اس قسم دا انداز یا غرض یا مقصد او نہیں ہوندا جڑا ساڈی قسم دا ہوندا ہے۔ اسی قسم اٹھانے ہاں کہ ساڈی گل دے اتے دوسرا اعتماد کر لوے، اسے واسطے نا۔ لیکن اللہ جدو قسم اٹھاوے اس واسطے نہیں کہ اگر میں قسم نہ اٹھائی تے لوگ میری گل نہ منسن، میں قسم نال مؤکد کر کے اس اپنی گل نو پیش کراں، نہ، بلکہ اللہ جدو کسی چیز دی قسم اٹھائے، اللہ اس چیز نو اگلے آن والے مضمون دے اتے بطور گواہی دے پیش کر دین۔ اے جڑی گل اگو میں کرن لگا اس گل دے اتے اے چیز بھی گواہ ہے، اے چیز بھی گواہ ہے، اے چیز بھی گواہ ہے کہ جو میں گل کر رہے ہاں بالکل برحق ہے، لہذا فلا اقسم بالخنس۔ اعتراض کرن والے نے اعتراض کیتا ہے اے کتاب مقدس اللہ دی کتاب نہیں، من گھڑت کلام ہے۔ محمد مصطفیٰ نے اپنے کولوں ہی اسنو گھڑیا ہے، ان ھذا الا افق افترا واعانہ علیہ قوم آخرون۔ لیکن پاک پیغمبر نو مزید تسلیاں دین دی خاطر رب کریم نے فرمایا میرے نبی اس دا جواب تانوں دیون دی ضرورت نہیں، میں مختلف انداز نال انہاں نو چیلنج بھی کر سکاں۔ اگر ہمت قبلچ قرآن تواڈی زبان بھی عربی ہے کہ نہیں؟ ایو الف لام میم صاد انہاں حروفاں نال تے یہ حرف تواڈی عربی بولی دے اندر بھی استعمال ہوندے، لہذا اگر محمد اپنی عربی بولی نو بنا کے اس کتاب مقدس دن توانوں کیڑی موت پئی ہے بے تسی یہ میں مثلہ ہی کسی مقام تے فرمایا فاتو بے عشر سور مثلہ ہی، لے آؤ اس قرآن 114 سورہ 10 صورتیں بھی نہیں، لے آؤ اس دی ایک سورہ یقین توانوں وَدُعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ حمایتیوں بڑے بڑے خطبہ بڑے بڑے کلام دے اندر محمد دے صحابی ایک کلام بنا سکدن، تسا بھی اس جیسی کلام بنا پیش کرو، من لو گے من گھڑت کلام ہے، تے جے نہ بنا سکو تے پھر اعتراض چھوڑو، جہنم دی بھاگ اور بچن دی کوشش کرو۔ فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ نازل کیتی اے کسے بندے اے دے بالخنار الکن، اے رات دے وقت اندھاری رات آسمان تے کوئی تارا کسے رخ دے اندر، کوئی تارا کسے رخ دے اندر، پھر حرکت کر دیاں کوئی تے واپس لوٹ پاؤندن تے کوئی نظراں کولوں دور تے او جھلتے غائب ہو ویندن۔ اے تارے بھی گواہن کہ اے کتاب حق کے واللیل اذا عسعس، اے رات دی تاریکی جڑی پوری رات دے اتے محیط ہے، اس نو گھیرے ہوئے رات نو، اس اندھارے تے تاریکی نے، اے تاریکی بھی گواہ ہے کہ اے کتاب بولو اے کتاب سچے۔ تیسری چیز والصبح اذا تنفسا، اے رات جدوں ختم ہو ونجے، پاؤ پھٹ ونجے روشنی
روشنی پھیل جاوے آسماناں دے اتے، پھر آسماناں تو روشنی زمین دے اتے پھیلے، سارے جہان نو روشن چا کرے۔ اے صبح دی روشنی بھی گواہ ہے کہ اے کتاب اللہ دی نازل کیتی ہوئی کتاب ہے۔ کیویں؟ اتنی گل تے سمجھ گئے ہو، پر حالت چنگی طرح نہیں سمجھے تسی۔ کیا مطلب قرآن دے برحق ہومن دے وچ ستارے کیویں گواہ بن گئے، رات دی تاریکی تے اندھارا کیویں گواہ بن گیا، صبح دی پاؤں پھٹن دے بعد پھیلن والی روشنی کیویں گواہی پئی دیندی ہے کہ اے کتاب من گھڑت کلام نہیں بلکہ اللہ دی نازل کیتی ہوئی۔ اللہ نے اس وقت دے زباناں نو بھی بند کیتا، قیامت تک آن والے معترضین دے اعتراضاں نو بھی بند کیتا۔ اور ایک کتاب مقدس نو اصل کتاب نہ سمجھن والے ہو، تسی بھی اپنے عاقبت اور انجام دی فکر کرو۔ فاتقوا النار التی وقودها الناس والحجارہ، تے اللہ دی کتاب نو کتاب من کے پھر اس نو انتشار والی کتاب سمجھن والے ہو، افتراق والی کتاب سمجھن والے ہو، کم از کم اپنے ایمان دی فکر کرو۔ اس کتاب نے ابو بکر تے عمر عثمان و علی دے دل نو جوڑیا، طلحہ زبیر دے دلاں نو جوڑیا، حضرت سعد تے حضرت صہیب دے دلاں نو جوڑیا۔ کوئی فارس تو سلمان دی شکل چایا، سکے بھائیوں میں اللہ دی قسم اتنا پیار نہیں ہوندا جتنا اس کتاب نو پڑھن والے دے اندر۔ سبحان اللہ۔ ایک کتاب الفت پیدا کرن والی ہے یا توڑ پیدا کرن والی ہے؟ قرآن کہندا ہے کنتم علی شفا حفرۃ من النار فانقذکم منها کنتم اعداء فالف بین قلوبکم۔ اس کتاب تواڈے بکھرے دلاں نو آپس دے اندر جوڑیا، اس نے اپنے آپس دے اندر بھائی بھائی بنا دیتا۔ کیڑی یونیورسٹی چ پڑھ کے آئے، کیڑی سند انہوں نے حاصل کیتی؟ صرف محمد یونیورسٹی دے وچوں اللہ دی پاک کتاب نو پڑھیا۔ قرآن کیا ہاں ہاں ہیں تے بڑے سخت پر دوسرے تے سختن، اپنے میں سخت نہیں۔ رحماء بینہم اشداء علی الکفار، کافرن دے اتے بے شک سختن لیکن ایک دوسرے دے اتے تے ان جان نچھاور کرن واسطے تیار ہوندن۔ ایک بندے نو پانی دی ضرورت پوندی ہے، ایک پیالہ پانی دا ایک لے کے چلدا ہے جنگ دے زخمیاں دے اندر، ایک نال والا کہندا ہے اوے پانی دیو بھائی، وہ آکھدا ہے میری خیر یار اس نو پلا دے، جان لباتے آخری وقت لیکن وہ کہندا ہے میری خیر ہے اس نو پانی پلا۔ اس تک پہنچدا ہے، تیسرے دی آواز آندی ہے ہاں پانی ہے تو بھائی لے آؤ 2 گھٹ پانی پلا دیو، وہ کہندا ہے میری خیر ہے تیسرے نو پلا۔ جنگ یرموک دا واقعہ ہے، فرمایا تیسرے تک پہنچدا ہے پیالہ پانی دا، حالت پہنچیا نہیں، روح پرواز ہو گئی، بھجدا ہے اتھو واپس دوسرے ال، دوسرے دی روح پرواز ہو گئی، بھجدا ہے پہلے ال اس نو پانی دے دیواں، او دی روح پرواز ہو گئی۔ پیالہ پانی دا انجے تے تنہ نے اپنی جان اللہ تعالیٰ نو پیش کر دیتی۔ اے ہے الفت تے پیار تے محبت دا رنگ جڑا قرآن مقدس نے انہاں دے اتے چڑھایا۔ اللہ پاک فرماندے اے اپنے ذہن دی کھوپڑی نو بالکل صحیح کر لو، کیوں؟ اس واسطے کہ اس کتاب مقدس نے تے آپس دے اندر الفت تے محبت دیاں فضاواں پیدا کیتیاں۔ اللہ دے بندیو حیا نہیں ہوندی، اوے وہ کافر سی اعتراض کر رہا سی، آج تسی اسلام دا لبادہ اوڑھ کے مسلمان بن کے اپنے آپ نو حاملین قرآن سمجھ کے آخ دے ہو کتاب توڑ پیدا کر دی۔ واہ جی کتاب توڑ پیدا کر دیئے، گل کسے غیر مسلم دی زبان چوں مل دی اعتراض نہ ہوندا، دل نو کوفت نہ ہوندی ہوتے ہیں جے دشمن اسلام۔ تو مسلمان سڑا کے اپنے آپ نو دین دا ٹھیکے دار سمجھ کے پھر کہنا ہے کتاب مقدس دے در سج نہ بیٹھیا کرو، توڑ پیدا کر دی۔ سن اللہ کریم فرماندن فلا اقسم بالخنس الجوار الکنس، سبحان اللہ۔ رات دی تاریکی دے اندر جے ضرورت پائے ونجے کسے کم کرن دی تے دیوے بال دیو، چراغ بال دیو، بلب بال دیو۔ اس بلب تے چراغ دا کم کی ہوندا ہے تاریکی نو ختم کرنا۔ نوح علیہ السلام دے دور تو شرک پیدا ہویا،
او 10 صدیاں آدم علیہ السلام کو لا کے نوح علیہ السلام تک دین اصلی حالت دے اندر قائم ہے. کان الناس امتا واحدا. لیکن نوح علیہ السلام دے دور دے اندر جدو 5 بزرگ فوت ہو گئے، شیطان بے ایمان نے انہاں دے قبراں نوں پجواونا شروع کیتا تے شرک دا دروازہ کھولیا. اے شرک والی تاریکی اتھوں شروع ہوئی. اللہ کریم نے اس تاریکی نو دور کرن واسطے اے ڈیوے بالے مختلف بستیاں دے اندر، مختلف شہران دے اندر، مختلف بستیاں تے دیہاتاں تے گاؤں دے اندر. انہاں انبیاء علیہم السلام نے اپنے اپنے دور دے اندر دین دی محنت کیتی تے کلمہ لا الہ الا اللہ اس صدا نو بلند کیتا ہے. سبحان اللہ. اے آواز لگائیے کدے ابراہیم خلیل اللہ ملک عراق دے اندر یا آواز لگاندن، کدے عیسیٰ علیہ السلام او اپنے شہر تے اپنے ملک بیت اللہ تو پیدا ہو کے اپنے علاقے دے اندر آ کے لوگاں نو سمجھاندن. کدے موسیٰ کلیم اللہ تور پہاڑ تو نبوت اللہ کریم دی طرفوں پیغام لے کے مصر دا رخ کر کے آ کے فرعون دے نال ٹکر لیندن. کوئی پیغمبر اپنی بستی تے کوئی پیغمبر اپنے شہر دے اندر لا اقسم بالخنس الجوار الکنس واللیل اذا عسعس والصبح اذا تنفس. میرے آخری پیغمبر محمد رسول اللہ دے آمن تو پہلے اے سارے دے سارے نبی انہاں چراغاں تے ڈیویاں دی طرح اپنے اپنے بستیاں نو روشن کر دے رہے اللہ دی توحید نال. لا الہ الا اللہ محمد رسول اللہ، لا الہ الا اللہ نوح نجی اللہ، لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ. یہ صداواں آ رہی نے مختلف جگہ دے اتے، لیکن کچھ تارے تے جتھوں چلے اتھوں واپس لوٹ پے تے کچھ چل دے سفر کر دے اے تارے جی میں تواڈیاں نظراں کولوں او جلتے غائب ہو گئے. انہی طرح او محنت کر دے انبیاء علیہم السلام دنیا تو کچھ محنت کر کے واپس لوٹے. کدے عراق دا سفر، کدے فلسطین دا سفر، کدے مکے لکو دک میدان دا سفر، کدے اتھے سفر کر کے پھر واپس لوٹ پے نے اپنے وطن دے اندر. اللہ کریم فرماندے نے اپنی بیوی تے بچے نو چھوڑنا ہے پر گل بھی نہیں کرنی. ہے دیکھو کتنا امتحان ہے. بڑھیپے دے اندر ملیا بچہ، اللہ نے فرمایا جدا کر دے اپنے کولوں. پھر جدا بھی ایسی جگہ تے نہیں جتھے روٹی پانی دا انتظام ہوئے، بالکل جنگل بیابان دے اندر کوئی کوٹھا، کوئی آبادی، کوئی بندہ کوئی نہیں، کھاون پیمن دے انتظام کوئی نہیں. پھر تیسرا امتحان اسے ہک امتحان دے اندر او کیا ہے کہ واپسی دے اتے صبر دی تلقین بھی کوئی نہیں کرنی. او کوئی نہیں صبر کرے ہو، اللہ تعالیٰ توڑا حامی تے ناصر ہوئے گا. نہ گل بھی کوئی نہیں کرنی، چپ کر کے واپس لوٹ پونا. اللہ فرماندے نے آؤ نہ میرے کتاب دا مطالعہ کر. لا اقسم بالخنس الجوار الکنس. کچھ میرے انبیاء تارے دی مانند کدے کسے ملک دے اندر ڈیوا پیا بالدا ہے، کدے کسے بستی دے اندر ڈیوا پیا بالدا ہے. کچھ تے اپنی زندگی گزار تے دنیا دے کولو او جل ہو گئے، موت دا جام پی کے ختم ہو گئے. تے کچھ انبیاء ایسے جڑے ایک جگہ تے رہ کے اپنا کام نہیں کر دے، جتھے ضرورت محسوس کر دین بدل بن کے اتھے جا کے می پہ وسان دین. الکنس. کدے ابراہیم خلیل اللہ واپس پہ مردہ ہے پہاڑاں دی اوٹ دے اندر آ کے آکھدا ہے اے میرے رب کریم تو مینوں اپنے بیوی تے بچے دے نال تے گل نہیں کرن دتی، کم از کم تیرے نال میں ایک دو گلاں کرنا چاہنا، اس دی بھی تے اجازت دے جا. دیکھو اللہ دا پیغمبر کتنا مجبور ہوندا ہے اللہ دے نال گل کر
کرن واسطے بھی اجازت. قیامت والے دن پاک پیغمبر محمد الرسول اللہ بھی ساری کائنات دے دل دی ڈھارس بن کے جدوں آن گے عرش دے نیچے آ کے پہلے اجازت منگن گے استاذن ربی ان اسجدا. اللہ میں تیرے سامنے سجدہ کرنا چاہنا, اللہ مینوں سجدہ کرن دی اجازت دے. حسین علی اللہ مینوں اجازت دے دے گا. اس دے بعد سجدے دے اندر سر رکھیا. بعض روایتاں دے اندر 7 دن تے 7 راتاں دے برابر سجدہ. اللہ اکبر. اللہ دے پاک پیغمبر فرما دل جتنے بھی مینوں اللہ دا ذکر آندے ہون گے سارے ذکر میں زبان چ بول چھڈاں گا, پر اللہ دی طرف اجازت کوئی نہیں سر اٹھاون دی. جتنے تائیں اجازت نہیں ملی سر سجدے دے اندر رکھن دی طاقت کوئی نہیں. تے جدوں سر رکھ لیا ہن اجازت دے بغیر سر اٹھاون دی اجازت بھی کوئی نہیں. اس وقت پاک پیغمبر فرما دین القی الی المحامد, کچھ خاص کلمے اللہ اپنی حمد و ثنا دے, اللہ اپنی عظمت تے کبریائی دے میرے دل وچ القا کرے گا. او اللہ نو کلمے اتنے پسند ہون گے جدوں میں اپنی زبان جدوں بھی میں اپنی زبان چوں او کلمے ادا کراں گا. اللہ فرمان گے ارفع راسک یا محمد قل تسمع وصفا تشفع وشفا تشفع. سفارش کردہ تے میں قبول کردہ جاواں. آکھو میرا پیغمبر کی آکھنا چاہنا ہے, اے نہیں آکھیا جنوں مرضی آوی جنت داخل چا کر جنوں مرضی آوی جہنم وچ داخل چا کرنا, تاکہ مشرک ایتھے جویں کوڑا ہے اتھے بھی انہیں کوڑا ثابت ہو ونجے. اللہ کریم نے فرمایا قل تسمع قل تسمع وشفا تشفع. میرے پیغمبر جی میں بدر دے میدان چ منگے اج بھی انہیں طرح مانگ عاجزی دے نال. کائنات والے نو پتہ چل جائے محمد کریم ساری کائنات دا سردار ہے, پر دنیا دے اندر بھی کسے ہور دا محتاج. اج قیامت والے دن بھی اس رب دا محتاج ہے. اس دے سامنے سجدے کر کر کے دعاواں کھڑا منگدا ہے. اس واسطے ثابت ہو گیا کائنات دا مختار تے کار ساز کون ہے. کائنات ساری دیاں سنن والا کون ہے, ساری کائنات دیاں قبول کرن والا کون ہے. اللہ دا پیغمبر مجبور ہوندا ہے, اللہ دا پیغمبر مختار کل نہیں ہوندا. اس واسطے اللہ دے ابراہیم پیغمبر بھی آکھ دن تیرے نال 2-4 گلاں کرنا چاہنا میرے رب کریم. اللہ فرماندے نے مانگو میرا پیغمبر کی آکھنا چاہنا ہے. اللہ دے پاک رسول فرماندے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون. رب کریمہ میں تیرے آرڈر دے اتے لبیک آکھ دے ہویا تعمیل ارشاد کر دے ہویا اس جنگل دے اندر اپنے بیوی بچے نو چھوڑ کے جا رہے ہیں تے تو میں نو حکم دیتا ہی گل بھی کوئی نہیں کرنی. اللہ تو گواہ میں گل بھی کوئی نہیں کی تھی. میری بیوی میرے کو پوچھ دی رہی ہے اللہ امرا کا بے حاضا کیوں نہیں بولدا. اللہ دے پیارے خلیل اج تک تے ایو جا مزاج تیرا نہیں دیکھیا, اج تک ایو جی طبیعت نہیں دیکھی کہ میں بلاواں تے تو اگوں بولے کوئی نہ. اج ایتھے جنگل دے وچ چھوڑ کے جا رہے ہیں, میں بار بار پوچھ دیاں تے تو میرے نال بولدا ہی کوئی نہیں. لیکن پیغمبر دے گھر دے وچ رہن والی دی تربیت پیغمبر کرن والا ہے. فوراً سمجھ گئی کہ ہاں معاملہ کچھ اور نظر آندا ہے. اپنی میری تے اس دی انجوڑی کوئی نہیں, میرا تے اس دا آپس دے اندر کوئی اختلاف کوئی نہیں, کوئی انتشار کوئی نہیں. اور جیڑا کم بھی رب کریم نے انہوں آکھیا ہے چونکہ اے اودا محتاج ہے. اج بھی انہیں لگدا ہے کہ کوئی او ذات بولن تو روکی کھڑی ہے. اس واسطے پاک کہندی ہے اللہ امرا کا بہذا, اللہ انہیں حکم دیتا ہی, اللہ تینوں نہیں پہ بولن دیندا.
ہن اللہ کریم فرماندے ہاں ہاں میرا پیغمبر اکو لفظ جواب چاک آخر او بھی تے میری باندی میری مخلوق ہے اکلیاں چھوڑ کے جنوں جا رہے ہیں اس واسطے کدے میں اللہ کو بد زن بھی نہ ہو جاوے نعم بخاری شریف دے وچ نعم اکو نعم دا لفظ جا آکھ کچھ تے او دے مرہم پٹی ہو جاوے دل دے اتے ہاں ہاں مینو اللہ نہیں پہ بولن دیندا اچھا پیغمبر دی صحبت پیغمبر دی تربیت پیغمبر دی دعوت پیغمبر دی تبلیغ دا اثر ویکھو بیوی دے اوتے بیوی نو جدوں پتہ چل گیا کہ رب نہیں بولن پہ دیندا اس وقت کہندی ہے اذ اللہ یزیونا اچھا اللہ نہیں پہ بولن دیندا تے ول ونج تیری ضرورت ہی کوئی نہیں اللہ ایو جہا ایمان نصیب فرمایا سانو اللہ ایو جہا ایمان نصیب فرمایا ساڈیاں بہناں تے ماواں نو اللہ ایو جہا ایمان نصیب فرمائے ساڈیاں بچیاں نو اللہ ایو جہا ایمان نصیب فرمائے پوری کائنات دے افراد نو او ایک عورت ہو کے ویکھو اج مرداں کولوں بازی لے گئی مرداں کولوں نمبر لے گئی ایک آدمی اگر باہر کسے سفر تے جا رہے ہے او گھر والی آکھے گی اے جتنے دن واسطے باہر جا رہے ہیں گھر دا انتظام کر سانو کسے دے سامنے ہاتھ نہ پھیلاونا پوے سانو منگنا نہ پوے پانی دا انتظام بجلی دا انتظام کنک دا انتظام سبزی دا انتظام اے کوئی پرچون والی دکان نو آ کے من جتھوں تھی سودا لیندے رویے بعد چا کے بل چکا دیویں سبزی والے دا انتظام کر کے جا بعد چا کے بل چکا دیویں جتنیاں ضرورتاں نے ساریاں ضرورتاں پوریاں کر کے ون لیکن او اللہ دے پیارے خلیل دی گھر والی وہ کہندی ہے اذ اللہ یزیونا اچھا اللہ تینو اے حکم دیتا ہے سانو اتھے چھوڑ اللہ اے حکم دیتا ہے بولنا بھی کوئی نہیں اللہ اے حکم دیتا ہے کہ واپس لوٹ ون اچھا واپس لوٹ ون اللہ دے حوالے فی امان اللہ پھر سانو کسے ہور دی ضرورت ہی کوئی نہیں کیوں اس واسطے کہ تم ہی تا اگے چ ونجنے لے آکھیا حسبنا اللہ مفسرین نے لکھیا اللہ دے پیارے نبی دی زبان تے کیا حسبنا اللہ ونعم الوکیل انہی طرح اساں بھی اسے دا وظیفہ چا کر سائیں حسبی اللہ ونعم الوکیل حسبی اللہ ونعم الوکیل انہوں معمولی وظیفہ نہ سمجھو اے او وظیفہ ہے جڑا اللہ نے اپنے آخری نبی محمد کریم نو بھی سکھایا ہے اے میرے پاک پیغمبر اے جدو توڑے اتے اعتراض کر دیں توڑے وستے بد کلامیاں کر دیں توڑے مختلف قسم دا کیچڑ اچھال دن تواڈے اتے بد کلامیاں کر دن تے تہمتاں لگا دن نال گل وی تواڈے کولوں کوئی نہیں سن دے میرے پیغمبر میں جاننا والا قد نعلم انک یضیق صدرک بما یقولون تواڈے دل دے اندر تنگی بھی بڑی آوندی ہے لیکن اس تنگی دا علاج میں تانوں دسدا وظیفہ دسن والا اللہ جنوں دسیا جا رہا ہے محمد رسول اللہ میرے پیغمبر کی کرنا ان تولوا فقل حسبی اللہ سبحان اللہ ان تولوا اگر تیری گل نہ منن اگر تیرے مشن نو قبول نہ کرن اگر تیرے اتے کیچڑ اچھالن اگر تینو برا بھلا آکھن تینو اپنے شہر چوبے وطن کر کے کٹ دیون میرے پیغمبر گھبراونا کوئی نہیں اے چند دن عارضی نے میری طرف امتحان و آزمائشاں دے تلکل ایام نداولھا بین الناس سورت قصص چا نازل کی تھی اللہ کریم نے ہجرت دے سفر دے اندر تے آخر تے بشارہ سنائی ان الذی فرض علیک القرآن لرادک الی معاد سبحان اللہ جس رب نے تیرے اتے قرآن نازل کی تئی اے میرے پیغمبر یو قرآن شاہد ہی جی میں قرآن سچا انہی طرح میرا وعدہ بھی سچائی جتھوں نکل دا پیا ہے عزت دے نال تینوں اسے گھر دے وچ واپس لے آواں گا لرادک الی معاد لرادک الی معاد عرض کر رہا سا میرے بھائیو
لا اقسم بالخنس الجوار الکنس. کچھ ستارے تے حرکت کر دن، کچھ ستارے غائب ہو ویندن، کچھ ستارے واپس اپنی جگہ تے لوٹ پوندن. جویں ابراہیم حرکت کر کر کے مکے پہنچے، پھر مکے اپنے بیوی بچیاں نو چھوڑ کے واپس فلسطین دے اندر، واپس عراق دے اندر، مختلف شہراں دے اندر تے کچھ غائب ہو گئے. آدم غائب ہو گئے، نوح غائب ہو گئے، حضرت شعیب علیہ السلام غائب ہو گئے، حضرت ہود تے صالح غائب ہو گئے. اپنے اپنے دور دے اندر وقت دی محنت کر کے، اپنے دین دی غرض پوری کر کے، اس دنیا اتے اے دار فانی تو کوچ کر کے اپنے اللہ دے ہاں جوار رحمت دے اندر منتقل ہو گئے. اللہ فرماندے نے اے سارے ہر قسم دے ستارے بھی گواہن. سبحان اللہ. توجہ، اے سارے ستارے بھی گواہن. واللیل اذا عسعس. تے آخری ستارہ ہائی بنی اسرائیل دی قوم دے وچوں آخری نبی حضرت عیسیٰ علیہ السلام، جنہاں نو اللہ نے آسماناں اتے جسمانی طور تے بلا لیا. آکھو جسمانی طور تے کتھے؟ دوسرے آسمان تے قائم نے، جنہوں پاک پیغمبر دی زبان مقدس تے اعتماد ہے، تے پاک پیغمبر دی کتاب مقدس تے اعتماد ہے. او تے پاک پیغمبر دی زبان تے کتاب دے اتے اعتماد کر دے ہویا حضرت عیسیٰ علیہ السلام نو اس وقت بھی آسمانہ تے جسمانی طور تے زندہ سمجھے گا. تے جنہوں قرآن تے بھی اعتماد کوئی نہیں، پیغمبر مصطفیٰ دی زبان تے بھی اعتماد کوئی نہیں. لو جی لو، ہن تک عیسیٰ کتھوں کھاندا پیا ہے، کتھوں پیندا پیا ہے. جسم واسطے، زندگی دی واسطے ضرورت ہوندی ہے کھاون دی، پیون دی، باقی ضروریات زندگی دی. اے کتھوں عقیدہ کر لیا تسی حیات عیسیٰ دا، جڑا آکھدے ہو کہ عیسیٰ علیہ السلام آسماناں تے زندہ نے. قرآن دے بھی خلاف، نبی دی سنت دے خلاف. میرے بھائی، نہ قرآن دے خلاف، نہ نبی دی حدیث دے خلاف، تیری کھوپڑی دے خلاف ہے. آکھو اللہ دا قرآن بھی برحق. قرآن کہندا ہے ما قتلوہ وما صلبوہ ولکن شبہ لہم. نہ قتل کر سکے یہودی، نہ سولی تے چڑھا سکے. پھر اللہ تعالیٰ جاندا سی کہ کچھ کھوپڑیاں جنہ دیا خراب ہو سن، او شاید ہو سکتا ہے آخر نہیں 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 قتل ہو گئے. نہ فرمایا، پھر دوبارہ تاکیدی لفظ لے آئے، ما قتلوہ یقیناً، ما قتلوہ یقیناً بل رفعہ اللہ الیہ. کچھ آخ دے نہیں جی نہیں، وہ بر رفعہ اللہ دا مطلب روح نو تے اٹھا لیا. کہ نو اٹھا لیا؟ روح نو اٹھا لیا. اے پچھوں جڑا اللہ تعالیٰ دستے پہ نے ما قتلوہ وما صلبوہ، اے روح نو سولی چڑھائی دیئے، روح نو قتل کیتا ویندا ہے. جے ساریاں ضمیراں پیچھے جسم ول لوٹ رہی ہیں، بر رفعہ اللہ دی ضمیر بھی جسم ول لوٹ رہی ہے. جسم نو قتل نہ کر سکے، جسم نو سولی نہ چڑھا سکے، بر رفعہ اللہ الیہ. اور اللہ جو اپنی قدرتاں بھی کھاندا پیا تھے تے روح نو اتاں اٹھاونا، اے اللہ دی قدرت اگرچہ ہے پر اتنی نہیں جتنی جسم نو اٹھاونا. روح تے ہر انسان دی مرن تو بعد اللہ اٹھاندا ہے کہ کوئی نہ. او کیڑا ہے خلاف قانون کام ہوندا پیا جنوں اللہ اپنی قدرت دے بیان دے طور تے ایتھے پیش کرے. اللہ فرماندے نا، روح تے ہر بندے دی میں موت دے وقت بھی کڈ لینا. روح ہر بندے دی نیند دی حالت وچ بھی او دے اعضاء معطل چا کردا. ایتھے جڑا میں آکھیا بر رفعہ اللہ الیہ، اے دا مطلب ہے میں عیسیٰ علیہ السلام نو جسمانی طور تے اٹھا لے. جی عیسیٰ علیہ السلام اٹھ گئے آسمانہ تے، 600 سال گزر گئے، دھرتی تے کوئی نبی نہیں آیا. اس کائنات ارضی دی دھرتی دے اتے کوئی نبی نہیں آیا، کوئی کتاب نہیں آئی، کوئی شریعت نہیں آئی. اللہ کریم فرماندے نے او پہلے نبی جڑے ہدایت بھی کھاون دے اندر تاریاں دی مانے دن، او سارے نبیاں دی ہدایت تے نبوت بھی گواہ ہے.
واللیل اذا عسعس تے عیسیٰ علیہ السلام تو بعد میرے محمد کریم دے پیدا ہون تک 600 سال دی تاریک رات چھائی ہوئی آئی جے اے رات انجران دی قیامت والے دن تک پھر کون آ جڑا اس کائنات دھرتی دی ہدایت دا سبب بندا اے رات بھی گواہ کہ کسے نبی دے آون دی ضرورت ہے کسے کتاب دے آون دی کائنات انسانی نو سیدھے راہ تے لاون دی ضرورت ہے اے 600 سال دی تاریک رات بھی گواہ والصبح اذا تنفسا تے جدوں میرے محمد کریم دی ولادت دے کولو سورج ابھریا ہدایت دا سورج ابھریا اور رات دی تاریکی چھٹ گئی کیوں سورج جدوں ابھرن لگے ابھرن تو پہلے روشنی کائنات دے اندر پھیل ویندی ہے او صبح دی پاؤ پھٹنا تے روشنی دا پھیلنا ایک اشارہ ہوندا ہے کہ ان قریب تھوڑے وقفے دے بعد گھنٹے ادھے پونے گھنٹے دے بعد سورج ابھرن والا ہے میرے پاک پیغمبر دی ولادت ہو گئی اس ولادت دے بعد وہ سورج منیر ابھریا ہے اللہ کریم فرماندے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا یہ جیا سورج بنا کے تو نو بھیجے آئے میرا پیغمبر دنیا والے سورج تے کدے طلوع تے کدے غروب اے انقلابات زمانہ آندے پینے کدے طلوع کوئی نہیں ہوندا رات ہوندی ہے کدے طلوع ہوندا ہے معمولی کرنا ہوندیاں نے کدی روشنی ود دی گئی دوپہراں تے آ گیا کدے ڈھل کے تے غروب ہو کے اپنے آپ کو بھی ختم کر بیٹھا اللہ فرماندے نے اس سورج دے نال میرے محمد کریم والے سورج دی مثال بلا کیویں دتی جا سکتی ہے او تے اپنا وجود برقرار نہیں رکھ سکیا میرے پاک پیغمبر دی نبوت بھی دائمی میرے پاک پیغمبر دی رسالت بھی دائمی میرے پاک پیغمبر دی شریعت بھی دائمی میرے پاک پیغمبر دے سارے کمالات قیامت تک واسطے اس واسطے میرے پاک پیغمبر اے رات دی تاریکی بھی گواہ صبح دی روشنی بھی گواہ اے ساریاں چیزاں گواہیاں پئیاں دیندیاں اس کتاب مقدس دی ضرورت پے گئی آئی 600 سال تک چونکہ کوئی کتاب نہیں آئی پہلے نبی چلے گئے انہاں دی ہدایت بھی اپنے اپنے دور تے اپنی اپنی بستیاں تک اے سورج تو پہلے جڑی صبح دی روشنی ہوندی ہے او بھی پاک پیغمبر دے آمن دی ایک خوشخبری آئی اس واسطے مان لو اے ساریاں چیزاں گواہیاں دے رہی ہیں انہو لقول رسول کریم اے من گھڑت کلام نہیں جس ذات نے انہاں نبیوں نو ہدایت دیتی تے نبوت بھی دیتی جس ذات نے رات دی تاریکی پیدا کیتی جس ذات نے اس تاریکی نو ختم کر کے صبح دی روشنی بنائی ہن سورج دی ضرورت آئی تے سورج دو اللہ نے بھیجے ایک سورج محمد مصطفیٰ دی شکل وچ تے ایک سورج کتاب مقدس دی شکل وچ تے دو میں ان ایک دوسرے دے نال لازم ملزوم نہ پاک پیغمبر قرآن تو جدا نہ قرآن محمد الرسول اللہ تو جدا ہے اللہ تعالیٰ ساڈا پیار تے محبت تے ربط بھی اس قرآن نال قائم دائم رکھے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین اللہم صلی علی محمد